السلام علیکم دوستو، کی حال چال آ جی؟ امید آ کہ تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ تاں اج تہاڈے لئی اسیں لے کے آئے آں جی اک ٹریکٹراں توں ہٹ کے اج اک اسیں نویں قسم دی ویڈیو۔ ایہہ مقابلے ہو رہے جی کتے دوڑاں دے، کتیاں دی دوڑ۔ تے ایہہ ویکھو، ایدھروں کتا چھڈنا وا اگلے پاسے، ایہدے نال اک رسی دے نال اک خرگوش جیہا بنھیا ہویا وا، پلاسٹک دا جیہڑا ہوندا وا، تے اوہنوں اگے رسی نال کھچدے آ تے کتے اوہنوں پکڑن واسطے پچھے دوڑدے آ۔ 800 میٹر ایہہ دوڑ ہوندی آ، جیہڑا کتا اگے نکل گیا تے اوہ جت گیا۔ ایہہ ہن ہور جوڑی آ گئی اے۔ ایہہ ویکھ لو، ایہہ جا رہے نیں شکاری۔ ویڈیو تھوڑی جلدی وچ ای بنی اے، کیونکہ نا جلدی جلدی کتے چھڈ دیندے سی نواں۔ ایہہ ہن ہور اک جوڑا آ گیا۔ تے چیک کرو، کمنٹ دے وچ اپنی رائے دا اظہار وی ضرور کرنا کہ تہانوں ساڈی ایہہ ویڈیو کداں دی لگی۔ جے تہانوں آئندہ توں وی ایداں دی ویڈیو تہانوں پسند کرو تاں دسیو، آپاں ویڈیو فیر ایہہ وی لایا کراں گے۔ ٹریکٹراں دے نال نال کتیاں دی دوڑ دی ویڈیو وی لگیا کرے گی ضرور۔ ایہہ چیک کرو، زبردست جی، سپیڈ بڑی ماردے جی۔ ایہہ ہن نواں جوڑا آ گیا، ایدھروں چھڈتا۔ ایہہ دیکھ لو، چیک کرو تسیں کتیاں دی دوڑ۔ کمنٹ دے وچ ضرور دسنا وا کہ تہانوں ویڈیو کداں دی لگی۔ ایہدے نال ای سانوں دیو اجازت۔ اللہ حافظ۔